مجبوری تو زبان نہ ہلا سگے سر ضرور ہلاوے کیونکہ مجلس وچ ڈیوٹی آندی ہے اس فرشتے دی جڑا ہر کہندے سجے مونڈے تے بیٹھے تے اس مجلس دی رپورٹ دیونی ہے امام زمانہ نو او تیری میری رپورٹ چنگی وینی چاہی دیئے بے مولا دی عظمت سن کے امام زمانہ دے دادے دی مومن علین دے نن تا سر حلین دے بیٹھے اے رسول میں اس تے عذاب کیویں نہ بھیجا ہاں اس نے میرے کولوں عذاب منگے سا علا سائلون بے عذاب واقع اس نے علی دی دشمنی کر کے میرے کولو عذاب منگے دشمن علی میں اللہ کولو عذاب منگے تے میں عذاب نہ بھیجا دشمن علی تے وات میں علی دا اللہ کیسا تشریح دا ویلا نہیں تفسیر دا ٹائم نہیں پھر زندگی رہی صحت نے ساتھ دیتا تے انشاءاللہ کسے مجلس وچ میں گزارش کرسا بالکل دو جملے علی ولی اللہ دا سوا لکھ انسان دے اجتماع وچ نبیاں دا سلطان علی ولی اللہ دا سوا لکھ حاجیاں دے اجتماع وچ اعلان کر کے واپس آ رہے ہیں حارث بن نعمان فہری اے ڈاچی تے چڑھا ہویا ہے اے لتھے ڈاچی کھجور دے درخت نال بدی پوچھ دے نبیاں دے سلطان دا خیمہ کیڑا ہے انہاں آکے ترجمہ او سامنا خیمہ آگ بگولا علی دی دشمنی وچ بڈا ہویا جسم وچ کپ کپی چہرہ سرخ پردہ ہٹایا خیمے وچ آیا السلام علیکہ یا رسول اللہ میرا بھی سلام نہ احوال پرسی کیتی نہ سفر دی خیریت پچھی تھڑے ہوئی بلند آواز نالا دے تین آنکھیا لا الہ الا اللہ پڑھو اسا پڑھیا محمد الرسول اللہ پڑھو اسا پڑھیا تائیں آکھیا اے قرآن اللہ دی کتاب اسی من گئے تائیں آکھیا اے قبلہ کعبہ اسی تسلیم کر گئے تائیں آکھیا ہائے نماز روزہ ہے حج زکات جہاد اسی تسلیم کر گئے جتنے تو دین اسلام دے احکام دسدا آئے اسی منے دے آئے ہیں نبی فرمیندے نام مرادہ ایک صحابی جو اتنیاں گلہ کر چھوڑیاں نہیں دل دا مقصد بیان کر آنکھنا کے چاہدیں حکل مار کیا دے پچھن اے آیا جڑا سوا لکھ انسان دے اجتماع وچ علی ولی اللہ دا اعلان کیتے اے آپوں کیتے یا تینو اللہ آنکھ ہے غور کرنا غور کرنا علم دوست بھائی اللہ آکھے یا آپوں کی تئی نبی فرمیندے غور نال سن اگر میں علی ولی اللہ دا اعلان آپوں کرنا ہوندا میرا 64 سال زندگی دا آگے بھی گزر چکا ہے میں کسے موڑ تے کسے موقع تے کسے جگہ تے میں اگے چا کراں ہاں ہون کی تم کیوں ما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوہا میری زبان وچ میرے لباں وچ اس ویلے تک حرکت ہی نہیں آندی جب تک اللہ دا آرڈر نہ آ جاوے جب تک اس دا حکم نہ آ جاوے اے دیکھیا دے اللہ دے حکم نال علی ولی اللہ دا اعلان کیتے نبی فرماندے ہاں ہاں میں تے آرام نال حج کر کے آندا پیا ہم یا مقام خم غدیر تے میں غدیر نہیں سنوا میں ایک جملہ آکھنا ہے جلے پہنچا اللہ دا پیغام آئے آمن والا نو نال ملا گیا ہویا نو واپس بلا میں سارا نو جمع کیتا ہے جبرائیل آگے حکل مار کیا دے یا ایوہ الرسولو بلغ ما انزل الیک من ربک
علماء کرام تشریف فرماہن، سیغہ امر دا اطلاق وجوب تے ہوندا ہے، اس دا معنی ہے واجب، یعنی اے رسول تیرے اتے واجب ہے آج انہا لوگا تک علی ولی اللہ پہنچاونا، اور اگر تیں آج علی ولی اللہ دا بے جھجک ہو کے بے خوف و خطر ہو کے اچھے آواز نال اعلان نہ کیتا، وَإِن لَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَا، تائیں میں سمجھیں تائیں 65 سال میری رسالت دا کوئی کام ہی نہیں کیتا۔ غور کرنا جس واسطے میں محنت کی تھی۔ دوستو بھائیو، حارث آدھے پھر نبی فرمیندے میں وقت بے خوف و خطر علی و ولی اللہ دا اعلان کرن دا پروگرام بنا لیا، لیکن فوراً ڈائریکٹ ڈائلنگ تے میں توحید نال رابطہ کیتا، میں کہ خداوندہ اس 125,000 انسان دا اجتماع ہے، اس سارے مومن تے نہیں جاگنا، اے ملا جلا مجمع ہے، کوئی اٹھی کھڑو ہوئے میں علی ان ولی اللہ دا اعلان کرا، کوئی اٹھی کھڑو ہوئے کوئی رولا پا دے وے، جلسہ میرا خراب ہو جاوے، لوگاں جہان پورے وچ مشہور ہو جاسی، نبیاں دے سلطان دے جلسے وچ رولا پہ گیا، توحید دی آواز ای گھبرا نہیں، واللہو یاسمو کا من الناس، علی ان ولی اللہ دا اج علی ان ولی اللہ دا اعلان کرنا تے محمد دا کام میں، منافقان دے شرطو بچاونا میں اللہ دا اپنا کام۔ سمجھے دے بیٹھو، ذہن میرے پاس رکھنا، سادہ تو مومن بس، میں نو مولا دی قسم، نبی فرمند نے حارث وقت میں دیر نہیں لائی، میں پلانے دا ممبر بنایا، میں فوراً علی نو بلند کیتا، میں تھڑے علی ان ولی اللہ دا اعلان نہیں کیتا، پہلے علی دی سنیان کروائیے، متائیں گھران جوانج کے انجنا آکھن بے کسے علی دا نا چاہدہا، پتہ نہیں کیڑا علی، جلے ہر کہیں پہچان لیا نا جو علی ابن ابی طالب ہے، اس ویلے میں بلند آواز نہ لکھے، لوگو سنو، ان اللہ مولائی، اللہ میرا مولا ہے، وَأَنَا مَوْلَا كُلِّ مُؤْمِنٍ وَمُؤْمِنَةٍ، میں ہر مومن اور ہر مومنہ دا مولا، وَمَنْ كُنْتُ مَوْلَاهُ فَحَاذَا عَلِيٌ، جس دا میں مولا اس دا علی مولا ہے، حارث کمب گیا، آدھے ہیں مولا اجدہ تسی علی ان ولی اللہ دا اعلان کیتا ہے، اسے حال کوٹ والے آؤ، جلے تسی علی ان ولی اللہ دا اعلان کیتا ہے، واتوی کیوں اللہ دا پیغام آیا، نبی فرمینن جیڑا علی ان ولی اللہ دے اعلان تو بعد اللہ دا پیغام آیا، نہ اگے کدی آیا ہا تے نہ وات آسی، وہ کھن لگا جی او کی میں، نبی فرمینن بس میں علی ان ولی اللہ دا اعلان کیتا ہے یا انہوں جبرائیل آیا ہے، میں نو مبارک بادی تو بعد عرض کر دے، اللہ پیا فرمین دے بس بس تیری زندگی تمام ہو گئی، جڑا کام میں تیرے کول آخیر تے لینا ہا او ہو چکا، اللہ پیا فرمین دے الیوم اکملت لکم دینکم، اے محمد اے محمد اے محمد، آج علی ولی اللہ دے اعلان نال میں تیرا دین مکمل کر چھوڑے، یا علی یا علی، جیڑے مومن نعرے چ نو پیرل دے تو انو کوئی مولوی روکتے نہیں گیا، وے یا علی نہیں آکھنا، حیدری بس بھائی، یا علی، میرا جملہ سننا، سادات و مومنین، سارے ازادار پڑے لکھے حضرات بیٹھے ہو، بزرگان بیٹھے ہو، ایک سوال دا میں نو جواب دیوے ایمان نال، سارے مومن میں نو دساؤ بے آزان اور اقامت اے دین اچ ہے یا نہیں؟ نہیں بے، سارے ہاں نہیں آکھا، سارے اخیر تک آدے پہ ہو، آزان و اقامت دین اچ ہے نا، ہے آزان و اقامت دین اچ ہے، ڈرو نہیں، آزان و اقامت دین اچ نہیں، او مولوی او اللہ تنو غارت کرے،
او مولوی محمد دا دین مکمل نہیں ہوندا، محمد دا دین اوے از روئے قرآن بحکم خدا محمد دا دین مکمل نہیں ہوندا جب تک علی ولی اللہ دا محمد اعلان نہ کرے، تیری آزان اقامت کیویں مکمل ہوندی ہے بغیر علی ولی اللہ؟ یا علی،